الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار وادخلنا الجنۃ مع الابرار یا عزیز و یا غفار یا رب العالمین۔ میرے مالک، میرے خالق، جو بھی ذکر و اذکار کیتا گیا ہے بتقاضا بشریت اسی گناہ گار، اسی سیاکار، یا اللہ تو بخشنہار، یا اللہ جو بھی پڑھیا گیا ہے اپنی بارگاہ اندر قبول تے منظور فرما۔ یا اللہ پاک ساری جماعت والے نے ختم شریف دا اہتمام کیتا ہے، یا اللہ سب دی طرفوں اس نو اپنی بارگاہ اندر قبول تے منظور فرما۔ یا اللہ پاک اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے درجات نو بلند فرما۔ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ دے نال آپ دی آل پاک، ازواج مطہرات، شہدائے بدر، شہدائے حنین، شہدائے خندق، شہدائے خرب و قلع سب دے درجات بلند فرما۔ یا اللہ پاک بالخصوص شہیدان کرب و بلا حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے درجات بلند فرما۔ یا اللہ پاک صحابہ کرام رضوان اللہ تعالیٰ اجمعین سب دے درجات بلند فرما۔ یا اللہ پاک حضرت آدم علیہ السلام دی اولاد دے وچوں جڑے بھی ولی اعظام تشریف لے آئے نے، یا اللہ سب دے درجات بلند فرما۔ حضرت آدم علیہ السلام تو لے کے اج تک جتنے مسلمان مرد، بچے بچیاں، عورتیں وفات پاک نے، یا اللہ سب دی بخشی فرما۔ یا اللہ پاک اس مبارک رات دے صدقے نال ساری جماعت دے وچوں جڑے بھی عزیز لواحقی رشتہ دار وفات پاک نے، یا اللہ سب دی بخشی فرما۔ یا اللہ جنہ بھی اس اجتماعی ختم پاک اندر حصہ لیا، یا اللہ سب دیاں نیک دلی حاجات پوریاں فرما۔ یا اللہ سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ یا اللہ اس مبارک رات دا صدقہ اسی گناہ گار، اسی سیاہکار، یا اللہ تو بخشنہار ساڈے گناہوں نو معاف فرما۔ مالک اسی تیرے عاجز بندے، تو ساڈا رب سائیں، اپنے فضل و کرم تھی بخشیں ساڈے تائیں۔ ہم تو خوار ہیں، بد کردار ہیں، ڈوبے ہوئے ذلت میں ہیں، لیکن تیرے محبوب کی امت میں ہیں۔ یا اللہ ساڈے حال تے رحم و فضل فرما۔ یا اللہ ساڈے حال تے کرم فرما۔ یا اللہ پاک جڑے بھی ساڈے وچوں بیمار نے شفائے کلی عطا فرما۔ میرے مالک جو بھی پریشان حال نے پریشانیاں دور فرما۔ یا اللہ پاک جنہ دے بھی بچے بیرون ممالک دے اندر نے، یا اللہ انہاں نوں کامیابی عطا فرما۔ یا اللہ پاک سارے دے والدین نوں اپنے بچیاں دی نیک تربیت کرن دی توفیق عطا فرما۔ سارے دے بچیاں دا مستقبل روشن فرما۔ یا اللہ ساڈیاں بیٹیاں، ساڈیاں بہنیاں دا بھی مستقبل روشن فرما۔ یا اللہ پاک اپنے طرفوں انہاں دے واسطے بہتر اسباب پیدا فرما۔ یا اللہ ساڈیاں بیٹیاں نوں، ساڈیاں بہناں نوں حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دی چادر تطہیر دا سایہ عطا فرما۔ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے نقشے قدم چلن دی توفیق عطا فرما۔ یا اللہ ساڈیاں بچیاں نوں باحیا بنا، سب نوں پردہ کرن دی توفیق عطا فرما۔ میرے مالک، میرے خالق اس مبارک رات دے صدقے نال جتنے بھی حاضرین نے، یا اللہ سب دے حال تے رحم و فضل فرما۔ کوئی بھی کسے پریشانی دے اندر مبتلا ہے، یا اللہ تو جاننا ہے، پریشانیاں تو دور ہی فرما۔ یا اللہ پاک جنہیں بھی حاضرین ہیں سب رزق حلال دی فراوانی عطا فرما۔ میرے مالک، میرے خالق جڑے بھی دوست مقروض نے قرضے تو نجات عطا فرما۔ یا اللہ پاک اپنے پیارے محبوب دی رحمت دا واسطے اس ملک پاکستان نو استحکام عطا فرما۔ یا اللہ پاک کوئی نیک سانو حکمران عطا فرما۔ یا اللہ پاک اس ملک دیاں سختیاں، بیماریاں، وباواں اس نو محفوظ فرما۔ یا اللہ پاک پوری دنیا دے نظام مصطفیٰ دا رواج فرما، دین اسلام دا بول بالا فرما۔ یا اللہ پاک جس جگہ تے مسلمان مظلوم نے ان دی غیبی امداد فرما۔ اللہم ربنا اغفر لنا ولإخواننا الذین سبقونا بالایمان، استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ۔ الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کی جو خدا کے واسطے، مشکلیں حل کر شاہ مشکل کشا کے واسطے، کربلائیں رد شہید کربلا کے واسطے،
رحمت داد یا الہی ہر دم وگدا تیرا یہ ایک قطرہ بخشے مینوں کم بن جاوے میرا وقت نزا دے اشانی بخشی تلخی کنو بچائیں وچ قبر دے میرے تائیں آپ جواب سکھائیں ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد یا عزیز و یا غفار یا رب العالمین استغفر اللہ ربی من کل ذنب واتوب الیہ اللہم انک عفو کریم تحب العفو فاعف عنا یا غفور یا غفور یا غفور اللہم اجرنا من النار یا مجیر یا مجیر یا مجیر یا اللہ پاک جو تیرے کو سوال نہیں بھی کر سکے ساڑھے واسطے بہتر ہے وہ سانو عطا فرما دے یا اللہ پاک جتنے بھی حاضرین محفل نے سب دیاں نیک دل حاجات نو پوریاں فرما دے یا اللہ پاک اس مسجد نو شاداب و آباد فرما دے پوری جماعت والے مسجد نو صدقہ جاریہ بنا دے یا اللہ تیرے بندے اپنی طاقت دے مطابق دامے دل میں سکھ نے تعاون فرما رہے نے یا اللہ انہاں دے گھراں نو آباد فرما دے رزق حلال دی فراوانی عطا فرما دے ربنا تقبل منا انک انت السمیع العلیم تب علینا یا مولانا انک انت التواب الرحیم اللہم نور قلوبنا بنور الایمان وزین اخلاقنا بالقرآن العظیم یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مدى یا واسع الکرم الہی رحم فرما مصطفیٰ کے واسطے یا رسول اللہ کرم کی جو خدا کے واسطے مشکلیں حل کر شاہ مشکل کشا کے واسطے کر بنائیں رد شہید کربلا کے واسطے یا اللہ پاک سیدنا صدیق دی صداقت دا واسطہ عمر فاروق دی یا اللہ پاک عدالت دا واسطہ حضرت عثمان غنی دی حیا دا واسطہ میرے مالک مولا علی کرم اللہ وجہ کریم دی شجاعت دا واسطہ یا اللہ پاک امام حسین دی شہادت دا واسطہ ساڑھے سارے دی نیک دلی حاجات پوریاں فرما یا اللہ پاک ساڑھے سارے دی حال تے رحم و فضل فرما سانو سارے نو پوری زندگی اسی طرح ہی مل بیٹھ کے نیک و اعمال صالح دی توفیق عطا فرما یا اللہ پاک سانو سارے نو موت یاد رکھن دی توفیق عطا فرما آخرت بہتر بنان دی توفیق عطا فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم تب علینا یا مولانا انک انت التواب الرحیم جب دم آخری ہو یا اللہ لب پہ ہو لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ